محمد آمینہ دا جایا جلدی جنت دروازہ کھولو تے میں امت نال لے آیا اللہ اکبر جنت دے گیٹ کھول رہے نے جنتیاں واسطے جنت دے دروازے کھول رہے نے جنتیاں واسطے اللہ اکبر اللہ فرماندے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ اللہ اکبر جنتی جنت دے دروازے تے آگے جڑے اللہ تو ڈرن والے سن زندگی دے اندر رب تو ڈر کے زندگی گزار دے رہے رب دی بندگی وچ زندگی گزار دے رہے فیصلہ بادیا اینا نمازاں دا مول تے ادوں پینا ہے نا اینا تہجداں پڑھن دا مول تے ادوں پینا ہے مزہ آ جائے گا لمبیاں نمازاں پڑھن دا روزے رکھن دا تے تنہائیاں چ بیٹھ کے اللہ تو ڈرن دا رب دی بارگاہ چ رو رو کے آنسو بان دا اپنے والدین نال اس نے سلوک کرن دا اپنیاں بہناں تے اپنے اہل خانہ دے حق ادا کرن دا سارا دن مزدوری کر کے پھر بھی رات نوں تہجد پڑھن دا مل پہ جائے گا یار 5 وقت پابندی نال اپنیاں دکاناں بند کر کے آ کے نمازاں پڑھن دا مل پہ جائے گا بیٹھ کے 2 گھنٹے قرآن پاک دی تلاوت کرن دا مل پہ جائے گا اللہ دی بارگاہ دے اندر جدوں فرشتے گیٹ تے کھڑے ہو کے کہیں گے سلام علیکم طبتم فادخلوها خالدین تانوں سلام ہوئے مومنین دی جماعت رب دے تابعدارو تانوں سلامتیاں تواڈے تے ہون آ جاؤ رب دی جنت اندر ہمیشہ واسطے داخل ہو جاؤ پاکیزہ زندگی گزار کے آئے جے متقین ہن ہمیشہ والی زندگی اختیار کر لو اللہ اکبر جنتیاں دے استقبال ہو رہے نے کٹا سونا منظر جنت دا ہونا ہے جنت دے دروازے تے جنتی کھڑے ہونگے شہداتے بن کے کھڑے ہونگے اللہ اکبر انہوں جنت دے داخل کیتا جائے گا اگلا پروٹوکول کیے جنت دے داخل ہونگے سب تو پہلے اللہ انہوں جنت دے ہلے پہنانگے کیونکہ میدان معاشر اندر لباس کوئی نہیں ہونا وجود دے پیریں چ جتیاں نہیں ہونیاں جنت دے جنتی داخل ہونگے انہاں دے جناب لباس پہنا دیتے جانگے سبز رنگ دے ہلے پہنا دیتے جانگے سونے سونے شہزادے بن جانگے پھر اللہ تعالیٰ اوے نوجوانوں اللہ داڑھی تو مچھاں تو تنو بے نیاز کر دے وے گا آقا فرمان بنے جنت جڑا پہلا گروہ جانے انہاں دے چہرے چمکن لگ جانگے جنہیں 14ویں رات دا چن چمکدا ہوندا ہے جنت دے پروٹوکول تے استقبال جنت دے اندر داخل ہو گئے اور جنت دے اندر جنتیاں نو اللہ حسن عطا کرنگے پتہ ہے کنج دا جناب یوسف علیہ السلام ورگا حسن جنہاں نو ویکھ کے عورتاں انگلیاں کٹ لیاں سن اللہ اکبر اوے دنیا دیاں ٹیوباں تے کریماں مرد والیا پھر اللہ اکبر مختلف قسم دے فیس فریش استعمال کرنے والیا نماز والا وضو والا پانی استعمال کریا کر نماز والا نور چہرے تے لے کے آ اللہ تینوں جناب یوسف علیہ السلام ورگا حسن دینگے